دعائے جہل امام اعظم، بسم اللہ الرحمن الرحیم، اللهم قل لولی قال حجت ابن الحسن صلوات و قال علیہ بحض ساتر و کل ساتر من سات اللہ لی و النہار و لی و حفظ و قائد و ناصر و دلیل و مائن احطا سنہو و اللہ قائد رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب صل على محمد وعلى محمد صلوات سلام ربان الله اللهم صل على محمد صلوات پڑھنا عظیم عبادت ہے باواز بلند صلوات اللہ صل على محمد نعرہ تکبیر خالق اکبر دا نام بلند ہے بلند آواز نال آکھو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری وال نعرہ حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت پاک سین دے دشمناں تے لعنت پاک سین دے دشمناں تے لعنت صلوات باواز بلند پڑھو اگر محسوس نہ کرو جڑے بندے پیچھے بیٹھے ہو کیونکہ کافی جگہ آگے ہے ایک صلوات پڑھ لو تاکہ جڑے بندے سوچتے پہ لگے آ جائیں چلو جنہاں بندیاں دا دل کر دے جو میں کربلا جاواں تے پہنچ نہیں سکدا باوضو کھڑا قبر حسین تے کھڑا جڑا بندہ زواری دا شوق رکھ دے قبر حسین دے قریب آوے سلام کرے سائیں بلا دے انسان ہن کوشش کرو صلوات ہی پڑھو تے تھوڑا تھوڑا ہے کہ قدم آ جائے ویکھو نا کربلا ونی تے بھاویں بندہ بیمار ہوئے کوشش کرتا ہے جو میں حسین دی قبر دا بوسہ لواں تے ایتھے آ کے بندہ پیچھے پوے چنگی گل نہیں جڑا بندہ نہیں وائی سکتا وہ کوشش کیتی کرو یہ گل نہیں پہ کرتا تو نگا بلاون واسطے کیونکہ جتھے میں کھڑا یہ حسین دی قبر دی شبی ہے جڑا بندہ ایتھے پہنچ سکتا ہے اتھے دیر نہیں لگتی تے جے بندہ ایتھے کوشش نہیں کرتا جو میں حسین دی قبر دے قریب ہوواں تے بعد اتھے کیویں وائی سکتا ہے ایک صلوات آل محمد دی ذات باواز بلند اجازت ہے جی نماز شروع کر دیجیے گھر کے دربان کو رضوان بنا دیتے ہیں اولت ان سلامت رکھے جیڑا ایتھے آوے اے انجے گل بنی ہوئی جو منگیے اے او ان جڑے ہر شے تے قادر ہیں ہر شے نو جان دین بندہ آوے سہی اے حیثیت نہیں ویدے بلکہ آون والے دی نیت ویدے گھر کے دربان کو رضوان بنا دیتے ہیں گھر کے دربان کو بھائی شفتر جی تو سب پیچھے بیٹھے ہو میں تواڈے واسطے دو گلاں کیتیاں لیکن تو سب ہلے نہ ہو گھر کے دربان کو رضوان بنا دیتے ہیں میرے پاس توجہ کرنی ہے گھر کے دربان کو رضوان بنا دیتے ہیں بوزر و کمبر و سلمان بنا دیتے ہیں گھر کے دربان کو رضوان بنا دیتے ہیں بوزر و کمبر و سلمان بنا دیتے ہیں سیکھے حاتم نے ان سے سخاوت کے چلن ارے بھیگ دیتے ہیں تو سلطان بنا دیتے ہیں آباد رہو سلامت رہو ایک قطع میں جناب کی نظر ہول کر دیواں تاکہ جناب منے دی توجہ نہیں انہوں نے توجہ ہو جاوے عرض کریاں آتی کہاں سے چشم تغافل میں روشنی آتی کہاں سے چشم تغافل میں روشنی آنکھوں پہ اختلاف کے تالے پڑے رہے پہلا میں بڑی آراز نال پہ کرنا آتی کہاں سے چشم تغافل میں روشنی آنکھوں پہ اختلاف کے تالے پڑے رہے دروازہ شہر علم کا کھلتا رہا مگر کچھ لوگ جان بوجھ کر باہر کھڑے رہے علی دی ذات باواز بلند صلوات پڑھو اعوذ باللہ بسم اللہ الرحمن
الحمدللہ اے رب العالمین والعاقبۃ للمتقین وجنۃ للمعاندین صلوات الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین محبت نال صلوات سیدنا و نبینا و شفیع ذنوبنا و طبیب قلوبنا سلامت رکھے دیگر دا ٹائم ہے او انہاں نوں رویے جنہاں نوں سکیاں ویراواں دیاں لاشاں تے رواں کرن دتا جی میں سید دا دل ہے میں تو کوشش کردا رہنا کوشش کیتی کرو او اکھ کدی کسے غم وچ نہ رووے جیڑی حسین دے غم وچ رووے مولا تہاڈی دھیاں دے پردے سلامت رکھے میں تہاڈا عزیز مہمان ہاں حکم دی تعمیل اجازت ہوئے تے علی دی نفیس مزاج دی دا ایک غربہ دوائن سنانا چاہتا بسم اللہ کرم اللہ تعالیٰ دین دے پردے سلامت رکھے بس ذہن اچ خیال اتنا کرنے جو شریفاں دے غم وچ شریف روندے بے غیرت نو کیا پتہ جو شریف اجڑیا کیویں اللہ تعالیٰ دین دے پردے سلامت رکھے آزادار بیٹھے ہو کدی مانا سننے والے مومن بیٹھے ہو کوئی طول نہیں کوئی تمہید نہیں اگر ٹائم ہویا میں ضرور کوشش کرا تیرے رون دی تجویز بناوا کیونکہ ایک آنسو بھی اگر حسین دے غم وچ خلوص قلب نہ لا گیا تہاڈی اور میری اور کراون والے دی نجات دا ذریعہ بن جاسی اجازت ہوے ذہن تو گن وجنے جتھوں دی میں گل پیا کردا اکھ جانے تے اکبر دے پالوان دی سہن جانے نہ رونا Yeah.
جانا تیرا ذہن کہڑے پاسے میں ادب دے نال پیا پڑھدا اس بی بی دا تعارف کراواں جا جڑی یادیں آئی نماز جڑی پیو دے سامنے کدا نہ آئی برا دے قاتل نو پیا دیے سر تے قرآن رکھی کھڑیے جڑے مولا نے زواروں میری گل دی تائید کرے سو ستر قدم دا فاصلہ سزا کر تے مولوی پڑھ دیا ہے مولا تنو جا وکھاوے جتھا برا گزاری آئے تبھی گہری رہی بسم اللہ کرا میں ایک بابا جی مولا دا زوار میں سوال کیتا ہے میں آخیا کبلا تسا ہو جا ڈٹھیے جتھا برا گزاری آئے تبرائے بھیڑی گہری رہی اسا ستر قدم پڑھ دیا ہے واقعی یہ گل ٹھیک ہے ستر قدم پڑ دیو اگر فاصلہ کیتا ونجے تیرا یا چودہ قدم بڑھ دے میں آکے قبلہ وجہ ڈساؤ رو کے آدھے جتا بھرا کشداری آئے او جا جھکی آئی جتا بھیڑی کھڑی آ رہی آنا او جا اچھی آئی اس جا دے اکبر دے بولن آلی سائن کھار کے سر سے قرآن رکھ کے بھرا سن چھوڑے جدا اٹھ لگی برا دی لال تجا منگیا دی او حسین ہن منگ دعا بھیڑ شام پئی ہوئی دی ائی ہن منگ دعا میں ول ساو تو جدا بھیڑ بھیڑ جی برا برا او جی نہیں پڑھنا جو علی دی ادھیا شام چوکی میں لگیا اس جا کے آئے جتھا مرد دا دیا نائن بغیرت کسی تے بیٹھا ہے مقتول دیا بھیڑا دے دیا ایک رسی کے قائد قاتل انعام درس دے پائن ایک بغیرت نو انعام ملے زمین تے سٹا دیکھ جا دے منا کم زیادہ انعام تھوڑا ہے انعام تھوڑا ہے بڑا کام زیادہ ہے بغیر کرسی تے بیٹھ کے آ جائے اپنے کام دی وضاحت کر ددا کے اپنے کام دی وضاحت کر اے بغیر ہار لالم کربلا دے وچ ایک ظلم کیتا ہے میں تے ظلم کیتے نے یادے کیڑے تے ظلم کیتے نے ہن جگر تے ہاتھ رکھو تو میں دسا دے وچ تے آکاش دے بغیرت فخر دے نال آدھا پہلا تیر میں مارے آئے آئے وہ
مشق دے وچ تے عباس دی آرے آش مبارک بسم اللہ مشق دے وچ تے عباس دی آرے شبیر تو زینہ زین چھڑائی بسم اللہ کرا وضاحت کر جنا آخے میں اپنے کام کی وضاحت کر یاد ہوں جگر کے ہاتھ یاد جگر کے ہاتھ رکھ میں تک دسا ایک مینا ہوں وضاحت کر بابا جی معافی بات بات کیا منگتا علی دا پتر تے بطول دا پتر معافی اس واسطے منگدا پیا علی دی دھی دا دکھ پڑن لگا جڈا کے جا دے میں تن دسا میں کربلا دے وچ کیڑا ظلم کیتا ہے اس لے بے غیرت کے ودا ہے بے غیرت دا حسین مشمار دے اگر کربلا میں نہ ہوا کہیں ضرورت نہیں میں بہت بڑا ظلم کیا جڑا کام میں کیتا ہے وہ کہیں تو ہو نہیں سکتا اس ویلے کمینا کے وجہ ہے میں
کر دے قصہ مکمل نبیوں دے سلطان دا فرمان میری مجلس نو زینت دے میرے بہرا علی دے ذکر دینا بہت سونی عبادت کیتی نے نبیوں دے سلطان دا فرمان میری مجلس نو زینت دے میرے بہرا علی دے ذکر دینا بہت جلدی جلدی باوراں دے حکم دی تعمیل مجلس میں حصے دی ہو گئی لیکن نبیوں دے سلطان دا فرمان میری مجلس نو زینت دے میرے بہرا علی دے ذکر دینا تو اگر جناب دا پروگرام ہوئے تو میں جناب ایک دو قصیدے سناونا چاہنا اس دے بعد قبر کر ذکر مصحف تے طالب دعا ایک سلوار پا والے دعا اگر ٹائم ہویا میں وضاحت کر کے تشریح کر کے پڑھا تشریح اتھے کیتی ویندی ہے جتھے بندے سمجھدار نہ ہوئے تو سچٹیاں داڑیاں لے آزادار بزرگ میرے سامنے بیٹھے ہو تو میرا دل چاہندے آؤ تم حسین دی عظمت سنو ٹھیک ہے جی کیونکہ جتھے شیعہ سنی نے مجمع ہوئے اتھے کوشش کرنی چاہیے دی دو محرم معرفت والے لوگوں واسطے اگر تم میری پہلی لین رسیو کر لی تو مینو یقین ہو جاسی جو میں قصیدہ پڑھا دو محرم بابا جی اکبر دے بابے دے گھوڑے دے سون میدان کربلا چل گیا زمین بولی کیونکہ امام وہ ہوں دے جڑا ہر شاید پہ قادر ہوں گا ٹھیک ہے بندے آدھے جو حسین دی مجلس کرنے او دہوں دسا جو اکبر دے بابا کتنا کریم ہے انہاں دے حکم دے مطابق پتہ بھی نہیں آل سکتا ہوں ویک لو میرے پاس میں ممبر چھوڑنے تے عزیز دی شان پڑھنا ٹھیک ہے جی جتنی دیر میں پڑھتا رہنا ہے تو سب میں سننا بعد میں آپ ہی پروگرام بنائے کیونکہ میں باغر نہ کہ بھائی نو خانی مجلس دے اینڈ تے سننا ٹھیک ہے جی کیونکہ الوداع دعا ہوندی ہے اس واسطے بس تھوڑے ٹائم وچ ہور پڑھنے تے اپنے عزیز نو ٹائم دیونے ہے طبیعت امام دے حکم دے نال بولی دے کیا دیے رئیس ہیں نفیس ہیں میں نو صحیح نہیں ہوندے تے نال پردہ دار ہی ہیں اے جا تیرے رہن دے لائق نہیں میرے پاس ویکھنے تے میں قصیدہ پڑھ لینی تے میں گل کر دیاں ہاں کیونکہ تہاڈی توجہ ہونی تے میں 70 پڑھنی کیونکہ میں بچہ ذاکر نہیں جے تساں اتیا دے ویکھ دے رہا تو میں پڑھدا رہاں نہیں نہیں تساں میرے پاس توجہ کرنی تے میں اگے پڑھنا بھائی جنہ جنہ آنا تے جتھے جتھے بیٹھو اگے آ جا جلدی جلدی جا مل وجے تے میں قصیدہ پڑھن لگا ایک صلوات پا آواز بلند بسم اللہ ایک سلوات تھوڑی پڑھ دے بابا جی ایک سلوات تھوڑی پڑھ دے زندگی دے رب مالک تہاڈی حفظ امان وچ تہاڈا رکھیا اور تہاڈی زندگی دے رب مولا دے بہترین نو خان تشریف فرمائیں ایک سلوات بابا جی بولو سیدھا شروع کر دیں انتظار مک گئی جناب دی امام دے کیا دن زمین کربلا پریشان نہ ہو دے کیا دی اتھو نبی پناہ مانگ دے ٹر گئے جدا کہ نبی پناہ مانگ دے ٹر گئے او بھائی میرے دارے بھائی میں کہنا دی کی من دی گل پہ کر مالک تیری زندگی دراز کرے اپنی عبادت نو ضائع نہ کرو میرے پاس ویکھو ایتھے چھڑا آنا ہی نہیں بلکہ کچھ لے کے ونجیے تاں گل بنتی تانوں کہ پتہ لگسی جو میں کہہ پیا تھا میں انجے سمجھو سمندر نوز جوان کر کے تانوں کوئی سیدھا بیان سنانا ماں سن دے کیا دن او نبیان میں امام میں نو سجھان میں حسین ساری گل تے بچن نو یاد زمین کربلا نو جڑا آباد کیتا امام نے تے کیویں کیتا کوئی بندہ بھی ہوئے تے او بندہ اگر اج دے دور وچ بندہ کسے نو چاہ دی پیالی تے واہ بوے نہ تے او بندہ اس دا شکریہ ادا کرے تے زمین کربلا مدت دی غیر آباد آئی بنجر آئی مدت دی پیاسی آئی اکبر دے بابے نے جڑا آباد کیتا آباد کرن دے بعد زمین کربلا نے جڑا شکریہ ادا کیتا او جناب تک میں پہنچاؤں گا اے طبیعت پہنچا دے ایک صلوات اپنی شان مطابق پڑھ شبیر نے تو بے کہا کر دیا
میرا پسند ہے زندگی آمین بنا کر مسلح
کے چبا کر دیا دیا مہربان باوا کعبے دی دیوار
بیبیاں نے جملے فرمائے اے پروگرام کوئی سوزیاں نال بھی کر لوا ہوں ویکھنا چاہنا تسا کتنا انصاف لئی وجیا چہرے پریشان ہو گئے جو ذاکر تو اتھے آتے نار لاؤن واسطے عزیزی شان دوسری واری کوشش کرنا جانا جو کلی بلا ہی نہ ہوئے کوشش کرنا لگا جڑے بندے پیچھے رہ گئے وہ میرے نال سفر کر لیں کعبے دی دیوار جوائے بیبیاں نے جملے آیا فرمائے کعبے دی ایک سال کی قید بولے
ہائے وہ واجد جھوٹ ہے پیو دے پتا چھٹ گئی اج گئے دول نہ ہو جائے ارے اتنا ٹائم دے ماں چھٹ گئی اج گئے پھپھی دے مامل دے قریب آن کے آدر پھپھی اما کہنا جو چھٹ گئی فرما تو کیڑا رستا گھر بجنے والا بچنا سجاد او رستا جڑا مسافر والے قبرستان نو منجے آواز دے پھپھی اما بڑائی دلا میں امید کو ملی بن گیا سوال مانو شام ضعیف گھر چھوڑی ہے پھپھی دا حکم مان کے مام ٹرین آئے مسافر والے قبرستان جو ماتم کرنے تو میرے پاس ویکھی آئے مسافر والے قبرستان قبر تو لرز گزر دے ایک چھوٹے جے بوسی دے جے قبر تے آن کے بیٹھے با کر دا بابا قبر نو ہاں دے نالا قد نت پوچھ دی او کدا کدا چھٹنی سکینہ آج مانیا کدا چھوٹ گئی نہیں ماں وقت پر دے بولے او آواز نے سجادی مہربانی کیتی ائی تنیا کدا چھٹ گئی امام نے کیڑا کام کیتا ایک چھوٹی جی گڈڑی کھولیے میں آنکھ چھوڑے تو سسڑ چھوڑے ایک چھوٹی جی گڈڑی کھولیے وچوں دو خون آلو دا در کڈن بھین دی قبر تے رکھ کے آواز نے سکینہ بھین دا شکریہ ادا کیتا ہے میں تے کو دسنا آیا تانے دور میں شمر تو گھیرے آیا آمد دردا دی غم گارے من ہر دکھ سو کو وچ ہائے وہ شامل رہیے تاں دردا دی غم گارے رو کے باقر دبابا دے من ہر دکھ سکھ وچ ہائے وہ شامل رہیے تنا عابد شکر حسین دی دی خوش ہویا حیران دور دیتے اس نے حسین دی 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 قبر حال گئی جدہ قبر حل لیے باکر دباب دی آواز آنے سکینہ خوش ہوئی ہوئے میں تانے دور شمر کو گھن کے آیا جدہ دورانہ نام آرے حسین دی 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 قبر حال گئی حل دی پہ قبر جو آواز آنے قبر چاکر دور دیتے یاد دیوار شمار لائے مکنے امڑ کپار تو جاگن دور ویرن نا گزریا یاد دیوار جیو شمار لائے مکنے بول دے امڑ کپار تو جاگن دور ویرن نا گزریا یاد دیوار رکھتا پی آئے میں تو پوچھے تھا میں خوش کیوں نہیں آئے سکینہ دسا حسین دے سینے تے سمرا لی دھی دی قبر حال گئیے ہل دی پہ قبر کا باد آن دے آج نبی دے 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 سکینہ اور جوجت دے رو گئیے میں وطن دے والے آوانا آیا دن سجاد ویر
بیشک وطن دے لگا ونے لیکن حکمتی حسرت آواز میں سکینہ مرن دے بعد کیڑی حسرت آئی آواز میں سجاد و حسرت جڑی کفن چلئی ودیا قبر چلئی ودیا حشر تائیں لے کے ویسا آواز میں ہر دکھ وچ بھائی والا اے دکھ کیوں نہیں دسیا آواز میں سجاد و حسرت دسنا جانیا حسرت کیڑی سکینہ شہر دی قبر علی تے ویران دے پاس لے کے آ دیا اے حسرت Yeah.